حضرت میاں پیر وارث شاہ رحمت اللہ علیہ فرمایا رات دا جگنا بہت اوکھا ایک جاگ دا خاص بیمار راتی ایک جاگ دا چور شن خاطر دوجا جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا عشق دی مرض والا دوجا جاگ دا یار دا یار راتی وارث شامیاں سب سو بیندے ایک جاگ دا پروردگار